محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ آپ سے ہم کلام ہونے کے لیے دعوت سخن پیش کرتا ہوں قائد ضلع جناب محترم حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی تشریف لاتے ہیں خطاب فرمانے کے لیے۔ شعر ربانی حق و صداقت کی نشانی جناب محترم حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر علماء کرام دے بیانات قرآن و سنت دی روشنی اندر تسی حضرات سماعت فرما رہے ہو، رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ سب دا آنا بیٹھنا قبول فرمائے۔ مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان جس ذوق اور محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، روز اول تو لے کے حق و باطل آپس دے اندر مار کا آرا رہے، اور ہر دور دے اندر باطل قوتاں دی ایک کوشش رہی کہ حق نو دبا دیتا جائے، اہل حق نو صفحہ ہستی تو مٹا دیتا جائے، لیکن باوجود اس دے کہ دولت، اقتدار، حکومت، افرادی قوت، اسلحہ دے انبار، ساریاں طاقتاں کفر دے کول، ساریاں طاقتاں اسلام مخالف قوتاں دے کول، لیکن اس دے باوجود سوال پیدا ہوندا ہے کہ کیا
وہ اپنے مشن دے اندر کامیاب ہوئے؟ کیا اپنے پروگرام اور منصوبے دے اندر انہوں نے کامیابی حاصل ہوئی؟ نہ میرے بھائی، تاریخ اس بات دی شاہد ہے، رب دا قرآن اس بات دی شہادت اور گواہی دے رہا ہے کہ ایسا نہیں، حالات دے بالکل الٹنے، ضروری نہیں کہ اسلحہ دے بل بوتے تھے، ضروری نہیں اقتدار دے بل بوتے تھے، ضروری نہیں افرادی قوت دے بل بوتے تھے ہمیشہ فتح میسر آئے، بلکہ بعض اوقات ایسا بھی ہوندا ہے رب دے قرآن نے نقشہ کھچیا، اللہ فرماندے نے کم من فئات قلیلۃ غالبت فئۃ کثیرۃ بإذن اللہ۔ کدی کدی ایسا بھی ہویا کردہ اللہ ذوالجلال بڑیاں بڑیاں جماعتانوں چھوٹیاں چھوٹیاں جماعتاں دے تھلے لا دیں دینے، اللہ چھوٹیاں چھوٹیاں جماعتانوں بڑیاں بڑیاں جماعتاں تے غالب فرما دیا کر دینے۔ کم من فئات قلیلۃ غالبت فئۃ کثیرۃ بإذن اللہ۔ اور آئیے پھر تاریخ دا مطالعہ کریے کہ رب العالمین دے دشمن تے بیری تے مخالف اونا دے منصوبے کی نے۔ اللہ اللہ سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام آپ اکیلے، کوئی حفاظتی دستہ بھی نہیں، کوئی بڑی فوج بھی نہیں، مقابلے دے اندر نمرود دی طاقت تے قوت ہے، اللہ ذوالجلال والاکرام دے پیارے خلیل بالآخر غالب رہے۔ اور ادھر جناب موسیٰ علیہ السلام اللہ دے اس پیارے نبی دا دشمن بھی بڑا عجیب ہے، او دا پروگرام تے منصوبہ کیے، آندہ میں جناب موسیٰ نو رین نہیں دینا، میں جمنی نہیں دینا۔ حالانکہ اس بیوقوف نو کی پتہ رب جنوں بچائے ساری دنیا رل کے بھی انہوں مار سکدی۔ جاگ دیو او جاگ دیو، جاپدہ بھی تسی الیکشن دی تیاری کر کے تھک گئے ہو، جاگ دیو نا ماشاءاللہ۔ اوہ ہاتھ چوکے دسو اجے تسی جاگ دیو، اللہ تو انو جیوندیاں بھی رکھے تے جاگ دیاں بھی رکھے۔ آمین آکھو، ہاں آکھو آمین۔ اچھا جڑے ستے نا ماڑا جاؤ نا دی جیب نو ہاتھ لاؤ، ہاں ویکھو ٹھیک ہو جان گے، جاگ پہن گے انشاءاللہ۔ اس واسطے توجہ فرمانا، میں بڑے اختصار نال چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا، غور کرنا۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام دشمن ایسا آندہ میں رہن ہی نہیں دینا، میں ختم کر کے چھڑنا ہے، اور پھر میرے مالک دیاں مرضیاں چل دیا نے۔ اینج جناب موسیٰ علیہ السلام دی والدہ اپنے لخت جگر نو لے کے اپنی گود دے اندر بیٹھی ہے، اکھاں چو آنسو جے ڈول پیندے نے۔ اے عرشاں والے ربا انہیں فرعون دے جلاد آن گے، اللہ میریاں اکھاں سامنے میرا بیٹا ذبح کر دیں گے، میریاں اکھاں دے سامنے میرا بیٹا ختم کر دیتا جائے گا۔ اللہ ذوالجلال فرمان دے نے موسیٰ دی اماں پریشان نہ ہو، قرآن اعلان کر رہا، اللہ فرمان دے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔
اللہ ذوالجلال فرماندے نے اے موسیٰ دی اماں پریشان نہ ہو انا عرضی فائزہ خفت علیہ اپنے بیٹے نو دودھ پلان دی جان تے جدوں تینوں بہتا خطرہ محسوس ہووے نا اپنے بیٹے نو پانی دے موجاں دے حوالے کر دینا اپنے بیٹے نو پانی وچ روڑ دینا اللہ ایک دشمن تو بچے گا پانی میرے بیٹے نو ڈبو کے ختم کر دے گا فرمایا اے گل تیرے سوچن والی نہیں اسی پانیاں کولوں جے ڈبون دے کام لے سکنے تے پنگوڑیاں دے کام بھی لے سکنے اپنے بیٹے نو دودھ پلان دی جا فائزہ خفت علیہ فالقیہ فی الیم ولا تخافی ولا تحزانی ڈر نہ غم نہ کر پریشان نہ ہو اللہ روڑ دیا فرمایا روڑنا تیرا کم میں انا رادو ہو الیک اے موسیٰ دی اماں روڑنا تیرا کم میں تے واپس تیری چولی چلے آکے پا دینا میرا کم میں سبحان اللہ اینو رب باندے دے انا رادوہ الیک وجائلوہ من المرسلین ہن ماں نے ویکھیا نا حالات سازگار نہیں تے ماں نے اپنے بیٹے نو پانی دیا موجاں دے حوالے کر دیتا ہے بیٹا رڑدا جا رہے ہے تے ماں نا ماں دا حوصلہ بڑا تھوڑا ماں دا دل اولاد دے مسئلے چ بڑا نرم اولاد دے مسئلے چ ماں دا دل بڑا کمزور ہوندا ہے تے اپنی بیٹی نو بلا کے آندی قرآن آندا وقالت لأختی کسی فبصرت بہی عن جنوب وهم لا يشعرون جناب موسیٰ دی بہن نو بلایا تے ماں دیئے نی میری بیٹی ہے آج جدر تیرے ویر دا صندوق چا رڑدا جاندہ ہے نال نال ٹور دی جا تیئے وین دی جا تیرا ویر روڑ کے کیڑے پاسے جاندہ ہے تے اے میری بیٹی ہے جائیں انج کے کسے نو پتہ نہ لگے تیرا تے اے دا آپس وچ کوئی تعلق ہے میں قربان جامع وزیران بادیو اے پانی دیاں لہراں پوچھ دیاں ہون گیاں پانی دیاں موجاں سوال کر دیاں ہون گیاں عرشاں والے ربا اینو روڑ کے کیڑے پاسے کھڑیے فرمایا اینو فرعون دے محلہ والی لے جاؤ یا اللہ ہوتے بے ایمان اگے لبدا پھردا اگے تلاش کردا پھردا فرمایا تائیں تے میں ادھر کلن لگا ہوں انہوں کوئی منخ نہ رہ جائے لا جے کتے میرے قابو آ جاندہ تے میں یہ کر دیندہ میرے ہتھے کتے چڑھ جاندہ تے میں او کر دیندہ فرمایا ادھر تائیں کلن لگا ہوں اپنے اپنو رب کہلان دا دعوے دا انا ربکم العالی دا دعوے دار میں تائیں کلن لگا ہوں انہوں اپنی اوقات دا تے حیثیت دا پتا چل جائے بچہ رڑدا جا رہا تے سیدہ ماں جی آسیہ نے نکالیا بچہ پکڑیا اے جناب صندوق چا کھولیا وچوں انگوٹھا چونگ دا بچہ نظر آیا رولا پہ گیا لو جی بچہ لب گیا پانی جو رڑدا بچہ لب ہے فرعون آندہ انہوں فوراں قتل کروا دیتا جائے تے ماں جی آسیہ فرما دیا نے میں قتل ہون دینا قتل ہون دینا تو انہوں پتا ہے نا ایک گورنمنٹ کی ڈاڈی ہوندی ادو ہی بڑی ڈاڈی سی تے ہون تے بل پاس ہو گیا ہون تے خیر نال ہور ڈاڈی ہو گئی ہے ایک دوست نے بڑی گل کی تھی انہیں مرداں نو پریشان نہیں ہونا چاہیے دا بیبیاں دا بل بے شک پاس ہو گیا تے مرداں نو پریشان نہیں ہونا چاہیے دا
ہن انہاں نوں 4 شادیاں سنت دے مطابق کرنیاں چاہیدیاں نے. ایک نوں 2-4 لائیاں انہیں گھروں کڈیا تے دوسری ال ٹر گیا, کوئی 2-4 انہوں لائیاں انہیں گھروں کڈیا تے تیسرے گھر ٹر گیا, انہوں کو 4 لیتر پولا کیتا تے چوتھے گھر ٹر گیا. انہیں چیر نوں پہلے دے حالات ذرا بہتر ہو جان گے, نالے ہاتھ کھولدا رہے گا, نالے حالات بہتر ہوندے رہن گے. پر ایک گل سنو وزیر آبادیو, میں اللہ دے فضل و رحمت دے نال ذمہ دار اسٹیج دی گفتگو کر رہے ہیں. مرکزی جمعیت اہل حدیث دا پیغام, میری یوتھ فورس دے شہبازاں اور جوانہ دا پیغام تے پروگرام کہ جاؤ, میرا یہ دعویٰ کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے عورت نو جو عزت تے عظمت اسلام نے عطا کی تھی, یہ کائنات وچ کوئی دوسرا مذہب دے سکتا ہی نہیں. اسلام نے عورت نو عزت عطا فرمائی, عورت نو عظمت عطا فرمائی ہے. اور لوگوں عزت ملے گی نظام اسلام وچ ملے گی, عزت ملے گی رب دے قرآن چو ملے گی, اور عزت ملے گی تے آمینہ دے لال دی سنت وچوں ملے گی. ایویں عزت لب دی, بولو لب دی, انج نہیں عزت مل دی. رب عزت عطا فرما. اور ویکھ لے ذرا غور کر, ایک کہنے لگا میں نہیں رہن دینا, قتل کروا دیو. ماں جی فرما دیا نے میں قتل ہون دینا نہیں. وہ آندہ ہے کیوں نہیں, کہنے لگیاں انہوں پتر بنا لانگے, کوئی عقل دا کم کر, بیٹا بنا لانگے, ساڑھے واسطے فائدہ مند ثابت ہوئے گا. آندہ ہوئے گا آسیہ پلے کھیچ بھئییں منوں تے اوہوئی جاب دئی. خواباں بھی موسیٰ نظر آؤندے ہونگے, منوں اوہوئی جاب دے. کانے نو کان کھٹک جاندی ہے, انہیں ہاتھ اینو جویں دا بھی لگ دے, جیڑا بھی لگ دے, میں اے بچہ قتل نہیں ہون دینا. تے وڈی سرکار بیگم سامنے ہاتھ بن کے کھلو گئے. سرکار جی میں تو آڈا حکم, خادم جمعے ہی تو آڈی غلامی واسطے وے, اسی جمعے ہی تو آڈی نوکری واسطے ہیں. ٹھیک ہے جناب کی حکم ہے. ماں جی فرمان لگیاں بچہ نہیں میں قتل ہون دینا. جی بالکل ٹھیک ہے. ان اگلا آرڈر کی ہے, حکم کی ہے. ماں جی فرمان دیا نے شاہی اعلان کروایا جائے کہ بیبیاں آنتے اس بچے دے دودھ پلان دا انتظام کریے. شاہی پیغام آ گیا, شاہی فرمان جاری ہو گیا. کوئی بی بی آئے تے اس بچے نو آ کے دودھ پلائے. ہن بیبیاں ہونڈیاں نے کوئی ایدروں کوئی ایدروں کوئی ایدروں پوری طرح تیاری کر کے. پتا سی فرعون دے منڈے نے دودھ پی لیا, سرکاری ملازمت لب جانی ہے, لہراں بہراں ہو جان گیا, گھر دے حالات بدل جان گے. آ رہیاں نے, ایک آئی انہیں چکیا, منہ متھا چمیا, سینے نہ لایا, دودھ تے پایا, عرشاں تو آواز ہوندی ہے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِن قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ. رب العالمین فرماندے نے موسیٰ دودھ نہ کسے دا پیویں, میں تیری امی نال واپسی دا وعدہ کر چکا ہوں. موسیٰ کسے دا دودھ نہیں پینا. میں قربان چاہوں, ایک آئی, دوجی آئی, تیجی آئی, بالآخر نا سارا منظر پہن جناب موسیٰ دے کول کھلو کے ویندیے بیر. تے اڈولی نا ماں جی آسیاں نو گاں ہو کے آندیے, ماں جی ساڑھے محلے بھی ایک بی بی دائی ہے, جے آنکھوں تے او دا نہ پتا کر کے لے آواں. تے ماں جی فرمان دیا نے ڈیکن کی ڈئی ہیں, بال نو پوکھ لگی ہے, جا پتا کر کے لیا, چھیتی لیا. دوڑی دوڑی گئے, جا کے آندی ہے امی مبارک ہوئی, میرے ویر نو پوکھ لگی ہے پر کسے دا دودھ پیندہ نہیں, اٹھ قسمت آزمائی کر لے. میں قربان جاویں جو ماں نے اپنے لخت جگر نو ہتھاں تے اٹھایا, بہتا نہیں منہ متھا چمیا بھی کسے نو شک نہ پہ جائے. ماں نے چکیا, سینے نہ لگایا, اپنی چھاتی تے پایا,
عرشاں تو آواز آندی ہے پیاریا ماں آ گئی ہن کسراں کڈ لے سبحان اللہ امی آ گئی ہن کسراں کڈ لے میں قربان جاواں او کل جیڑا آندا سی نا میں جمن نہیں دینا میں رہن ہی نہیں دینا اج حالات بدلے رولا پہ گیا جی فلان بی بی دا دودھ پی لیا بچے نے اچھا فرعون کہنے لگا بی بی ایتھے وزیر اعظم ہو سی آ جاتا انہوں کوارٹر شوارٹر دے دینے ہاں ساڑھے منڈے نو دودھ پہ لائی جا بی بی صاحبہ بڑیاں سیانیاں فرمان لگیاں جناب میرے اور بھی نیانے نے بچے بچے میرے ہے نے تے جب انہوں اجازت دیو مناسب سمجھو تے میں انہوں اپنے گھر لے جاں جتھے دجے سمبن پلن گے اے بھی پلدا رہ گا کہنے لگا چلو جویں مناسب سمجھنی ہے کر لے گھر لے جا دودھ توں پہ آئی جاتے تنخواہ میں دئی جاواں گا تنخواہ میں دئی جاواں گا تے ہے کون ہے جیڑا آندا سی میں رہن ہی نہیں دینا میں جمن ہی نہیں دینا اوہ ایتھے ہی تے میرے رب دیاں حکمتاں تے قدرتاں دا پتہ لگدا عرشاں تو آواز آندی ہو بے وقوفا تو آندا سے میں جمن نہیں دینا رہن نہیں دینا تے جے میں پیدا کر کے تیرے گھر نہ پالے آتے منو رب کس کہنا ہے ایتھے ہی تے میرے رب دیاں قدرتاں دا پتہ لگدا میں قربان جاواں اللہ ذوالجلال نے بالآخر ایک ہوئی جناب موسیٰ کال دا بچہ آج جوانی دیاں منزلہ نو آ پہنچے پھر اللہ نے نبوت و رسالت دینال ہم کے نار فرما دیتا پھر ایسے دشمن دا موقع ساتھیاں نو قوم نو نال لیکن جناب موسیٰ علیہ السلام تشریف لے گیا انٹیلیجنس والے آنے رپورٹرانے مخبرانے خبران دیتیاں رپورٹاں دیتیاں کہ جناب موسیٰ اپنے ساتھیانوں لے کے تے راتوں رات فرار ہو گیا نے معاذ اللہ نکل گیا نے فرعون کہنے لگا اچھا میں کوئی عام فوجی دستہ انہوں گرفتار کرنے واسطے نہیں بھیجنا میں آپ جاواں گا کتے دی موت آئے تے مسیتے آوڑ دے کدی تجربہ کیتا جے کتے دی موت آئے مسیتے آوڑ دے اس بے ایمان دی موت آئیے تے نبی دا پیچھا کرن لگ پہ ہے جناب موسیٰ علیہ السلام دریا ساتھیاں سمیت میں تفصیل سے نہیں جانا چاہتا اپنے ساتھیاں سمیت دریا پار کر گئے اے بیلی بھی آیا تے جدوں آدھ وچالے پہنچے آنا تے پانی دیاں موجاں نو حکم آگے ہے اصلی رب دا پانی دیاں موجاں آپس وچ ٹکرائیاں تے جالی رب دے گٹے گٹے پھر گوڑے گوڑے پھر لاک لاک تے پھر ناک ناک جدو پانی پہنچے آنا تے ایک کوئی گوتا پھڑ کے فرشتے نے تونوں پھڑیا ہوئے گا تے ایک کوئی گوتا دیتا تے آندہ لا الہ إِلَّا الَّذِي آمَنَتْ بِهِ بَنُو إسرائیل اللہ اللہ فرشتے نے تونوں پڑھیا تے گوتے دین دیا اے آندہ لا الہ وہ آندہ ہوئے گا نہیں کاکا ہن تھلے ہی جا وہ آندہ نہیں لا الہ وہ آندہ نہیں ہن تھلے ہی جا وہ ایکو گوتے نہ نانی یاد آ گئی ہے تے مدتاں دیاں حکومتاں پھل گئی آنے میں قربان جاواں بالآخر رب العالمین نے ذلیل و رسوا کر کے واصلے جہنم کر دیتا ہے اور او دیاں مرضیاں تے قدرتاں جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار لنگائیاں جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار لنگائیاں اسے رستے فرعونی فوجاں میرے رب نے غرق کرائیاں
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ضروری نہیں کہ ہمیشہ دولت دے بل بوتے تھے، اسلحہ دے بل بوتے تھے فتح میسر آئے، کدی کدی چھوٹیاں چھوٹیاں جماعتانوں اللہ بڑیاں بڑیاں جماعتاں تے غالب فرما دیا کر دین۔ ہاں البتہ کسے ویلے رب العالمین اپنے پیاریاں دا امتحان بھی کر دینے کہ کیڑا بندہ ویکھیے تے صحیح، کیڑا بندہ جیڑا زبانی جمع خرچ کردہ، کیڑا بندہ جیڑا اوکھے ویلے نس جاندہ، کیڑا بندہ جیڑا پریشانی دے ویلے اپنے قدم جیڑے نے ہلا جاندہ۔ اور قرآن نے کیا اللہ فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں کہ تساں گمان کر لیا کہ جنت داخل ہو جاؤ گے، اجے تک توانوں او دھوکا آئے ہی نہیں، اجے تے توانوں اونا مصیبتاں دا سامنا کرنا ہی نہیں پیا، اجے تے توانوں اونا دکھاں وچوں گزرنا ہی نہیں پیا، تے جنت دیاں امیداں لا کے بیٹھے ہو، جنت لبے گا صحیح انشاءاللہ، جنت اور لبے گا کہ کوئی نہ۔ ہاں تسی تے اس پروگرام تے بیٹھے ہو بھی کام اوکھا ہی ہوندا جاندا ہے، اور جنت جانا ہے اساں انشاءاللہ۔ کیوں جی ہے کو پروگرام انشاءاللہ جنت جانا ہے، لیکن وہ دے واسطے کچھ نہ کچھ آزمائش پریشانیاں جو گزرنا پہندہ، ایویں ایڈے وڈے اللہ انعام نہیں عطا فرما۔ اور ایک صاحب دل نے نا بڑی پیاری ترجمانی کیتی ہے، فرماندے نے آجز مہندی سب دکھ سہندی۔ کدی ویکھیا دے بھی مہندی دے پتے ہاتھ تے بن لئیے تے رنگ چڑھ جاندہ ہوئے، ہو سکتا تو اڈے وزیرآباد چڑھ جاندہ ہوئے، لیکن ہندہ نہیں ایسا۔ آج کدوں چڑھ دے جدو اینو مشینہ چو کوٹے آ جاندہ، جدو اینو اچھی طرح بری کیتا جاندہ، یا دوسرے لفظیں چے انج کہہ لو جدو اے دی میں مر جاندی ہے اور میں نے بھی بڑے سیاپے پائے دے، میں ایڈا وڈا مولوی، میں ایڈا وڈا چودھری، میں ایڈا وڈا خطیب، میں ایڈا وڈا فلانا، میں ایڈا وڈا فلانا۔ آجز میں مر جاتے کئی مسئلے حل ہو جاندے نے۔ آجز مہندی سب دکھ سہندی، مڑ تلیاں تے چڑھ بہندی، تن من چیر چرا کر کنگی، اے تاد زلفاں وچ ویندی، رگڑے کھاندا سب دکھ سہندا، رگڑے کھاندا سب دکھ سہندا، تے سرما درد رنجانا، جس کر کسے نہیں چاہتی پائی، اس کر کرے ٹھکانا، تے ٹوپی آجز سیمن ویلے، اینو درزی کٹ دائے کینچیاں نہ کٹ دائے، پھر جناب اینو سوئیاں نال سیتا جاندہ، مشینہ دے وچوں گزارے آ جاندہ، ٹوپی آجز سیمن ویلے، تے ہوندی ہے لیران لیران، پھر سر پر این مکان بناوے، پیر فقیر امیران،
کدوں عزت ملیے، کدوں اے دستار سر تک پہنچیے، کدوں اے کیپ تے ٹوپی تیرے سر تک پہنچیے، کسے خطیب دے سر تے، کسے مولوی دے سر تے، کسے لیڈر دے سر تے، کسے حکمران دے سر تے، کدوں جدوں اینوں سوئیاں نال سیتا گیا، کینچیاں نال کٹیا گیا۔ البتہ رب کچھ نہ کچھ تے اسی طرح اپنے بندیاں دا امتحان لیندے نے، اور نال وعدہ فرمایا اور سونیو پیراں تے پکے رہا دے، کیونکہ لوٹیاں دا مول، لوٹیاں دا مول دنیا چ کوئی نہیں پیندا۔ لوٹے سیاسی جماعتاں نو وارا نہیں کھاندے، لوٹے مذہبی جماعتاں نو وارا نہیں کھاندے، تے میرے رب نو بھی وارا کھاندے۔ اپنے پیراں تے پکے رہا جے، اذا لقیتم فئۃ فاثبتوا، پکے رہا جے، واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ پیراں تے پکیاں رہنا تہاڈا کام ہے، اپنے رب نو یاد کردیا رہنا، او دا ذکر کرنا تہاڈا کام ہے، اور تہانوں عزت تے عظمت نال ہمکنار کرنا عرش والے رب دا کام ہے۔ اللہ سانو دنیا آخرت دے امتحانات تو محفوظ فرمائے، قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا انت، استغفرک۔